محبوب کا یار نام حضرت سعد رضی اللہ تعالیٰ دنیا تو رخصت ہو گئے. آپ نو غسل دیتا گیا. غسل دین تو بعد آپ نو نماز جنازہ پڑھان واسطے لے جایا جا رہا ہے. بڑے بڑے لوکاں کندے دیتے, وچوں منافقاں بھی کندے دیتے. منافقاں نے جدو کندیا دیتا گلاں کرن لگ پے, لو جی نیکیاں دا وزن ہوندا ہے, سادہ تے وزن ہی کوئی نہیں, لگدا نیکیاں کیتیاں ہی کوئی نہیں. گل پہنچ دی سرکار دی بارگاہ دے اندر پہنچ گئی. سونیا محبوبہ منافق بے ایمان حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دے بارے گلاں پہ کر دے ہیں. اللہ اکبر اللہ. میرے محبوب نے جدوں انہیاں گلاں سنیاں آقا فرما دے نے او بے ایماناں منافقاں نو سعد دی قدر دا کی پتہ ہوے, سعد دی قدر تے قیمت کی ہے. آقا فرما دے نے او میرے صحابہ سعد دی نماز جنازہ پڑھن واسطے رب نے 70,000 فرشتیاں نو آسمان تو بھیجی آئے. 70,000 فرشتے. فرمایا سعد دی چار پائی نو تے فرشتیاں نے پھڑیا ہویا سی, انہاں دا بھار کی ہونا سی.